علیکم جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھروانہ تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ 2020 دے پریشان لوگاں نوں تفریح پروگرام میسر کرن واسطے میرا چینل جناب دے پیش پیش ہے۔ اج میں جیہڑا فنکار جناب دے سامنے پیش کر رہیا ہاں، کجھ دوستاں دی فرمائش آہی، انہاں دا ناں ہے محمد خان چانن صاحب۔ محمد خان چانن او فنکار ہے جیہڑا پاکستان دے جیہڑے کونے چ وی گیا ہے، اوتھے عش عش کرا دتی سی۔ جی محمد خان چانن صاحب آف جھنگ۔ کسے کم دا نم تے ہم کوڈیوں کھوٹا۔ احسان اے ہک دلبر دا، او نہ ہو شوا شاہی بت اپنے دا، پتہ کوئی نہ لگدا گھر دا۔ واہ واہ۔ تے میں جرات توں ڈھیر چا پیر کھلارے۔ شاباش۔ بہوں تھوڑا ہائی بر چا در دا، مینوں جس استاد چا تاریا اے، بھلا ہووے مہر ثمر دا۔ واہ جی واہ۔ ازمایا اے پیار دے معاملے وچ، بڑا ظالم یار وچھوڑا اے۔ واہ واہ۔ ازمایا اے پیار دے معاملے وچ، بڑا ظالم یار وچھوڑا اے۔ سجناں دیاں نت بے تکیاں توں تنگ آن کے لکھیا دوہڑا اے۔ واہ واہ، او کیویں؟ تے جیہڑیاں تاں یار چباڑیاں نکل آئیاں، ایہو عمر نوں کھا گیا چوہڑا اے۔ او مینوں چھوڑ کے جیہڑا ونج سجن بنایو، سو چن ہن میتھوں ہی کوڑا اے۔ ہک استاد جی، واہ واہ۔ ہک جٹ شاہ جیونے میلے تے جو مچھاں رج کے وٹدا ڈٹھا اے۔ شاباش۔ او پورا کھا کے سیر جلیبی دا مڑ کاغذ تے چٹدا ڈٹھا اے۔ تے دانے ویچ کے چانن خسریاں توں، ہاں، میں تاں پیسے ہی سٹدا ڈٹھا اے، دیاں دھوڑ توں منہ سو پھٹکیا ہویا، جدوں گھر میں ہٹدا ڈٹھا اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے مینوں بندے تنگ ہن چانن لدیاں توں، مہنگے ہو گئے تیل جدوکے۔ واہ واہ۔ او یار لت آ گئی اے انہاں دی روزی تے، بند ہو گئے ہن کھیل جدوکے۔ شاباش۔ استاد جی، کیہڑے کھیل؟ ہاں۔ بھئی 4 آنے ساڑیاں لگدیاں دے۔ ہاں۔ 4 آنے ساڑیاں لگدیاں دے۔ شاباش۔ ہو ویندن میل جدوکے، چنگی وگڑی اے ٹور سنیہواں دی، آ گئے موبائل جدوکے۔ واہ واہ واہ۔ اج کل دے۔ اج کل دے استاد جی، واہ واہ۔ اج کل دے عاشق پیچھڑی ہن، انجے پیار ودھائی ودے ہوندے ہن۔ واہ واہ واہ۔ اج کل دے عاشق نا پیچھڑی ہن۔ شاباش۔ انجے پیار ودھائی ودے ہوندے ہن، محبوب دی خاطر بھین دا لہنگا کچھ ہیٹھ لکائی ودے ہوندے ہن۔ کیا بات ہے۔ تے کن نال موبائل تاں انج لگدا ہے۔ واہ بھائی خورشید۔ واہ واہ۔ بھائی کن نال موبائل تاں انج لگدا ہے، ہاں، جیویں ویلڈ کرائی ودے ہوندے ہن، سر سٹ کے ٹردن گوری گاں دا، کھرا جیویں کھڑائی ودے۔ کھڑائی ودے ہوندے ہن۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ میں کوڑا سہی۔ میں بھائی خورشید، میں کوڑا سہی پر نیت دا صاف ہاں، مینوں ہک واری ازمایو۔ شاباش۔ ٹھیک ہے۔ میں کوڑا سہی، استاد ثمر صاحب۔ واہ واہ۔ میں کوڑا سہی پر نیت دا صاف ہاں، مینوں ہک واری ازمایو۔ او ہتھ جڑے ہوئے ویکھ لو چانن دے، اللہ واسطے ڈھل نہ لایو۔ اچھا۔ شاباش۔ تے وٹ لاہ کے بھوڈیاں متھیاں توں۔ ہاں۔ وٹ لاہ کے بھوڈیاں متھیاں توں۔ شاباش۔ مینوں ہس کے یار بلایو، میرے حال تے تھوڑا جیہا رحم کرو، مینوں جی او ہاں نال لایو۔ واہ۔ تے جس ویلے گل کیتی ہے نا استاد جی، واہ واہ۔ تے انہاں نپ لئے جنڈے، جڑ گئیاں میتھے، جو میری کنڈ اچ کھلے ترٹ گئے۔ انہاں نپ لئے جنڈے، جڑ گئیاں میتھے۔ واہ۔ جو میری کنڈ اچ کھلے ترٹ گئے۔ او ناہی رلدا ساہ تے ساہ میرا، اج لگدا دیہاڑے ہی کھٹ گئے۔ اچھا۔ شاباش۔ تے میری سن کے کوک تے جٹ بھج پئے۔ واہ۔ میری سن کے کوک تے جٹ بھج پئے۔ ہاں۔ او میں آنوں آن کے جٹ گئے۔ ہاں۔ ربوں بچ گئی ہے جان میں چانن دی، انہاں دے ہتھ چوں جنڈے چھٹ گئے۔ کتی نائی۔ تے مینوں ویکھیا کتی نائیاں دی، رنگ ویکھ کے شودی ڈر گئی۔ اچھا۔ شاباش۔ مینوں ویکھیا کتی نہیں آندی۔ ہاں۔ رنگ ویکھ کے شودی ڈر گئی۔ ہاں۔ ایویں چل کے بھج پئی صفا ڈراویں، ہائی ڈھیر حساب توں کر گئی۔ واہ، واہ۔ شاباش۔ تے انجے رب توں چکر اچ آ گئی آ۔ ہاں۔ استاد جی، انجے رب توں چکر اچ آ گئی آ۔ واہ، واہ۔ اوہدی سیت خداؤں آ ہر گئی۔ ہاں۔ ترے دینہہ او شودی کوکدی رہی، بالآخر چنن مر گئی۔ مر گئی۔ تے میں سنگواں ہی بندیاں وانگ تاں ہویوں۔ استاد جی۔ واہ واہ۔ میں سنگواں ہی بندیاں وانگ تاں ہویوں، جو کسے بشر دا بدھویا لیکھ ہاں۔ واہ۔ جو ہووے سیہڑ جے کھتے چ بیٹھا ہویا، میں میل توں لیندا ویکھ ہاں۔ اچھا۔ بھائی خورشید، تے جیندی چھاں تے کوئی نہیں بہہ سکدا۔ واہ واہ۔ جیندی چھاں تے کوئی نہیں بہہ سکدا۔ اچھا۔ واہ۔ میں او بدبخت دریکھ ہاں۔ واہ۔ کم کار کرنا بھٹھے تے، میں چنن مسلم شیخ ہاں۔ واہ جی واہ، واہ جناب، واہ۔ میں شادی دی تیاری بھائی خورشید پیا کرنا، استاد ثمر صاحب۔ واہ واہ۔ بھئی پوے 10 کسے شہر شادی دی، تاں اٹھ پہر جسینا تیل اے۔ اچھا۔ واہ تیاری واہ۔ پوے 10 کسے شہر شادی دی، ہاں، تاں اٹھ پہر جسینا تیل اے۔ او ہاں دی گر لا اتھے ڈھک بہندا، جے راہ چ ہوندا میل۔ میل۔ واہ بھائی واہ۔ واہ جی واہ۔ تے نہ گھتنی پمدی اے بھاجی مینوں۔ ہاں۔ نہ دیونی پمدی ویل اے۔ او ویڑھ صدیوں چانن شادی توں، ودھی دیگ تاں وینا پیل۔ پیل اے۔ واہ واہ۔ ہے استاد جی، ہاں۔ ہے شرلا فطرت چانن دے، جو واڈھے ختم تڑیندیاں وتنا۔ واہ واہ، واہ واہ۔ ہے شرلا فطرت چانن دی، واڈھے ختم تڑیندیاں وتنا۔ اچھا۔ پہلی چوکی اچ بھج کے جا بہنا، کھلی تھار ملیندیاں وتنا۔ بالکل صحیح ہے۔ تے ادوں رج کے آونا تے مڑ گھر دیاں نوں، ہاں، کتے وانگ وڈھیندیاں وتنا۔ دوبارہ، دوبارہ۔ مہربانی۔ شروع توں، شروع توں۔ ہے شرلا فطرت چانن دی۔ واہ واہ۔ جو واڈھے ختم تڑیندیاں وتنا۔ بالکل صحیح ہے۔ پہلی چوکی اچ بھج کے جا بہنا، کھلی تھار ملیندیاں وتنا۔ ہائے، ہائے، ہائے۔ تے ادوں رج کے آونا تے مڑ گھر دیاں، ہاں، کتے وانگ وڈھیندیاں وتنا۔ اچھا۔ انج تن کے کھاونا سارا سارا دینہہ، ڈھرکیل مریندیاں وتنا۔ ہاں۔